وجد دشمن دی جد دشمن دی وجد دشمن دی دوزخ سزا ہے سیدا قصیدہ جڑا تھوڑے حوالے کرنا چاہنا او قصیدہ شہزادہ علی اکبر دا ماشاءاللہ تو جی ماشاءاللہ سارے دی مرضی ہے اچھا او جڑا قصیدہ ہے او فقط شہزادے دے چہرے دا قصیدہ ماشاءاللہ اس چہرے دا جس ایک چہرے چ دو نور نظر دے اس چہرے دا قصیدہ ہے تجھے کوئی ذات تمال سن رہے ہو بڑی داد قصیدہ سننا بالکل توجہ دے میں آکھیا شہزادہ علی اکبر دے بولو چہرے دے لکھنا بھائی چہرہ شہزادہ علی اکبر جس وچ دو نور نظر دے آندے حسین دے نانے دا نور حسین دے پتر دا نور توجہ ہے اس چہرے دا قصیدہ ہے اور جڑے الفاظ سن دے تو سے میرے پاس ایک سن مجلا دے حوالے کر دے پڑھیے جی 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 اے اکبر دا چہرہ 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 حسین کتنا ہی اکبر دا چہرہ دیکھا گئے گئے اکبر دا چہرہ چنیا گئے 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 ہاتھ بٹی بیٹھے ہو میں لوگ اکبر دا چہرہ جڑا بڑا حسین دے پتر دے شیر سے بول نہیں سکتا اس بندے نال واضح نہیں سر ہلا گئے میں آیا کہ وہ اکبر دا چہرہ دیکھا گئے چنیا گئے اکبر دا چہرہ حسین کتنا ہی اکبر دا چہرہ پہلے شبیر نچمیاں پہلے شبیر نچمیاں والحسن امیر نچمیاں والحسن امیر نچمیاں سو ناز کی تیزے نبنے ہیں سو ناز کی تیزے جدہ غازی پیر نچمیاں اکبر دا چہرہ ہتھ چکرو بولو ہے بری اکبر دا چہرہ اکبر دا چہرہ حضرت جیسے گلزار باب خیزر میرا حق پڑھنا ہے جو امام حسین بادشاہ دا میں سب تو چھوٹا نہ کر مولا دمدا خانہ جن بندے حیران بیٹھے ہو میرا دل پہ آدھا اس پاک ممبر تے کھلو کے تھوڑے حق کے دعا چکرہ حق بڑھ دے ایتے کھلو کے دعا کرا پھر ذکری دعا پیان کرنا کوشش کرے بندہ تیرے حق کی دعا پیان کرنا عجبی تو نہیں سر ہلا رہا تیری اپنے نصیب سی بات دے تیرے حق کی دعا پیان کرنا پچھو اس فردہ دعا کری میرا دل پہ اچھا دے تو نوت بردہ چہرہ بھی کھاما چاہ اس بات میں بردہ کھلو کے بھی کھاما ججو گلدار کچھ بندے حیران ہو گئے اکبر دا چہرہ ذاکر بھی کھاؤ گی میں اس بات میں بردہ کھلو کے بڑے حوالے کیوں کچھ پیادا رب دے مہتا بچوے کھو رب دے مہتا رحمت دے با بچوے کھو رحمت دے با بچوے کھو ہاتھ چاہ کے دعا پہ امدنا ہاتھ چاہ کے دعا پہ آج راتی کھا بچوے کھو اکبر دا چہرہ ہتھ چکرو ہے دری اکبر دا
شہزاد علی اکبر دا چولا توجہ وی ستویا حسین دا پتر حسین دا شہزادا ستویا جھولے دے اندر اے ہے جھولا قطب نوری ایتھے کھڑے ہیں حسن امیر ایتھے حسین بادشاہ ایتھے علامہ والا عباس والا عباس نے سوچیا کہ سب سے پہلے اکبر نو میں چاہاں شیر سنو شیر حسین بادشاہ نے سوچیا کہ اکبر نو میں چاہاں قبلہ حسن امیر نے سوچیا بھتیجے نو میں چاہاں کون بولے تے کہ کھلا جاواں سارے نے ہاتھ وجائے کہ میں چاہاں یہ آواز آئی سارے رک جاؤ پچھو آواز آئی رک جاؤ سارے ہاتھ کہیں رک گئے ہٹ جاؤ ہٹے پھر پوچھو تو صحیح جدے ہٹ گئے چاچے ہٹے پھر اکبر نو چایا کہیں جڑا حاضر بیٹھے میں نے ویکھ چاچے ہٹ گئے اکبر نو چایا کہیں پھوپھی بھتری جا چایا تطہیر دا گیتا سایا تطہیر دا گیتا قرآن کو کھول کے بی بی قرآن کو کھول کے بی بی قرآن دے نال رلایا اکبر دا چہرا ہن کھچے کرو بولو ہے دری ਸੁਣਦੇ ਆਇਓ ਹੈਣ ਫਿਰਾ ਵਤਨ ਤੋਂ ਤੁਰਿਆ ਅੱਲ
لگاوائے کدائی تک تو پچھو آٹر جوائیں وجہ کیڑی لائے قرآن میں سر رکھ دینا بھیرا نماز بچائیں ٹر آئے بھین برگ بچائیں ستر قدم تے بھیرا کسداری آ بھین دے دی رہی ترجمة